آندی ہے، کی کرے بندہ؟ کیہڑے پاسے جاوے؟ آون ہی نہ یا پیا دیندا بڈھڑ۔ نہیں تے ویکھ لا۔ انج میں اس تھیا جویں جی ہالے چا دیاں۔ کی کراں؟ کیہڑے پاسے جاواں؟ پیو میرا۔ کم، کم، کم۔ کی کراں؟ پیو میرا ویکھے ہی سہی تاں۔ پتہ نہیں کیہڑیاں نظراں نال ویہندا ہے۔ سمجھ ہی نہیں سو لگدی میری دھی کم کریندی ہے کہ کوئی۔ السلام علیکم۔ اوئے وعلیکم السلام۔ تیرے سر دا سائیں، تیرے سر دا تاج، تیرا مزہ سی سدا آیا سلا تیرا مندیتر۔ وے اڈے تیری دھوڑ۔ ہائے۔ دھوڑ تاں تے بہت ساری اڈدی پئی۔ او جیہڑی اڈ توں میری اڈا چھوڑی ہے۔ ہائے۔ توں مینوں ایہہ دس، بڑی تیرے پیو مینوں آکھیا بھئی آمدی پئی ہے، ٹوتر چا تے دادے دے لسی لے تے۔ میں ویچ، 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 ویچ تے ہن تے اس آکھیا ویچ، ویچ تے اتی ستیاں، نہ اماں آئی نہ روٹیاں پتیاں۔ اچھا باؤ۔ ہاں؟ شکر ہے توں آ گیا، تینوں پتہ ہے میرا پیو اودے نہیں مینوں آون دیندا۔ اے بلا خدا دی، اینوں مارے اس آکھیا داند، اے اپنا سندھ تے دی دھنی پاڑ تے آندراں تاڑ چھڈے۔ اوئے۔ مینوں پیا آندا اتھے اودے نام ہی، اتھے ہی نورو آمدی پئی ہے، ٹوتر شوتر لے تے۔ او تے تیری بالکل گل ٹھیک ہے، تے ابے نوں پلوتے نہ کڈھ، ساتھے ہکو ہک پیو ہے۔ تے دویاں تے 10 10 پیو ہوندے نے۔ تے ساتھے تل چھکدیاں لوندیاں دا نا۔ تے اس وجہ توں میں آندی پئی آں بھئی جیندا وتے، تے چنگا کیتا ہی آ گیا۔ تے تینوں پتہ کوئی نہ کہ میں گھر جاونا ہے؟ ہیں؟ تینوں پتہ کوئی نہ میں گھر جاونا ہے؟ او جیہڑا تیرا دوآ ڈورا بھرا ودویا۔ ہاں۔ او ہی چوتا نہ آپے چھڑدا تے سارے ڈڈے تہاڈے بن، بن، بن تے ہنیری نال راتی ڈڈے سارے اتھے پاٹ تے کھلردا ہے۔ پاٹ کے کھلر گئے؟ ہاں، اڑدا ہے۔ وے کھنڈ گئے، کھل گئے اس۔ ہاں، تے توں پیا نا پاٹ کے کھنڈے۔ اچھا، سنا تے دی، میں خواب وچ آیا۔ خواب وچ کدی کدی آندے ہو۔ تے نالے مبارک تھئی۔ ہاں۔ 35 تاریخ نوں جنج آ جاونی ہے تیری۔ 35 تاریخ ہی ہو گئی۔ تیرے پیو آکھیا 35 تاریخ نوں جنج لے تے آونی ہے۔ غرق ہووے میرا پیو تے نالے اڈے دھوڑ تیری، ہیں؟ کی مطلب؟ مینوں اے توں دس بھئی کیڑی 35 تاریخ ہوندی ہے، ہیں؟ 35 تاریخ تاں نہیں ہوندی؟ او کوئی نہیں ہوندی۔ اے بلا خدا دی، اے لمیاں والاں والے توں تاڑا، توں مینوں توڑ تھوتی تھلا۔ ہاں، 5 ہو سکدی ہے، 35 نہیں ہو سکدی۔ نہیں، او 35 تاریخ تاں تھی ہے۔ وے نہیں وے جڈو آ، ہیں؟ تینوں پتہ کوئی نہیں لگدا۔ اوئے اللہ میرا، وے کی ہویا؟ مینوں دسنی دا یاد نوں رہی۔ کی ہویا ای؟ آئے ویکھو، آئے کتے مینوں ڈال چھڈیا ای۔ کتے؟ او مینوں کتے وڈھ لے۔ میں تاں بھائی تے جا پانی لایا پہلے۔ او کتا کی ہو جائے؟ ہیں؟ کتا۔ کتے تے جی ہو جائے ہوندے نے، تے سندھ والے کتے وی ہوندے نے۔ جے تینا کتیاں دی اٹھ لتاں ہوندیاں، چار لتاں آسو، تے کن وی آسو، تے منہ وی آسو۔ وے کمینیا، ہلکا ہی کہ صحیح آئی؟ اوئے، اس جو مینوں وڈھ لیا، ہن سی پتہ ہلکا ہی ہووے۔ ہاں۔ تے جی او ہلکا ہا۔ ہاں۔ تاں مڑ ہو سکدا۔ اڈھائیاں گھنٹیاں بعد۔ ہاں۔ اڈھائیاں دیہاں بعد۔ ہاں۔ اڈھائیاں میں توں اتھے تے اٹھی دئی۔ ہلکے کتے وڈھیا ہوسی۔ ہاں۔ ہلکے کتے۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں۔ جیندی دئی تے نزلیندی نہ دئی۔ ہاں۔ اے تاں سچا سوانی مرا دا تاں بڑا پیار ہوندا۔ ہاں۔ توں کتے وڈھیا تے میتھوں دور ہو دئی۔ پیار ہوندا ہے، ہاں۔ پر بچنا وی چاہیدا ہے۔ ہاں۔ بچنا وی چاہیدا ہے۔ اچھا، پکھا اندر لگا ہے؟ پکھا؟ ہاں۔ ہاں، لگا ہویا ہے۔ میں پکھے دے اندر لما ہوندا پیا۔ ہاں۔ تے توں اتنا تے میرے واسطے تو سوانج لا لا۔ ٹھیک ہے۔ ہاں۔ آئے۔ اوئے حال اوئے۔ نی نورو، اینوں کدے آکھے پکھا لگا ہویا ہے۔ اے کمینہ تاں ہن اندر پیا راہسی۔ تے اینوں جو ہلکے کتے وڈھیا ہویا تے اس ہٹ کے مینوں مار لینا تے میں کیڑے پاسے ویساں؟ میں وی ہلکی ہو تے پے ویساں ساریاں نوں۔ چل نی نورو، ابے نوں دس تے۔ نہیں، نہیں، او داند والا ریڑھا ہا۔ ہاں، تے او بھائی، اس آکھیا اساں جدے اٹھیا منہ۔ ہاں، اذاناں توں تھوڑا جیہا پچھے ترڑ۔ ہاں، آ تے پٹھے شٹھے وڈھ تے ہن او بندے نوں نال ہو تے لدوائے نوں۔ متھا توں لے جا داں۔ تے ایہدے وچ متھا بھوں شوں رلا تے داداں نوں دھاتو۔ تے میں اپنا تھائر تے ہن تیاری شیاری تی کرنی ہے تیاری۔ تینوں پتہ جیہڑے ہیرے ہوندے نا، او مٹیاں چ وی اس آسے پھسدے رہندے۔ ہاں، تے اج دل کریندا پیا آ ودھ جانا ملیر نوں جا تے ویکھ آواں۔ ہاں، ہاں، اودے ہی ملندی او نال ہویا ہویا ہے نا۔ او واجد میرا سالا ہی ہوون والا۔ ہاں، ادا جاؤں ہاں۔ او انج ہے، ادو آمدا پیا نا اپنا شاہ جیونے دا میلہ، 27 وساکھ نوں۔ ہاں، تے اوتھے اپنا ادا لے جاونا، اپنا ملیر نوں وی ادا لے جاساں نورو نوں۔ ہاں۔ نہیں، نہیں، میں دو ترے دیہاڑے رہنا تے مڑ میں پچھے آ جاونا۔ ہاں، ہاں۔ نہیں، او نا، اپنا چیتر دے مہینے دے وچ تے انہاں مہینیاں دے وچ نہیں ادلے پرنیندے۔ ہاں، ہن 12 ربیع الاول وچ ہی اس آسے ڈڈی پونیاں۔ ہاں، تربانی تے تربانی توں تھالی چن، تے تھالی چن توں بعد او مہینہ آونا۔ ہن سمے اینے سمے سجنا والا ہو دیا، مائیے باہر دیا۔ ہیں؟ نہیں، دھندا تاں سرنا ہی ہے۔ چلو ٹھیک ہے، میں اڈا جاندا پیاں، دو دن میں اڈے رہنا، میرا بھرا پریشان نہ ہوویں۔ اللہ حافظ، اپنا دھیان رکھیں۔ لایا چلو۔ ہن جا اپنی مندیسر نوں جا تے مل آ۔ ہائے۔ او میری سن کے جاویں۔ اللہ خیر ہووے بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او پتر، ادھر کدھر جاندا پیا ایں؟ ہیں؟ کدھر جاندا پیا ایں؟ میں تیرا ہسپتال جاندا پیا ہاں، جتھوں ہڈیاں بناونیاں ہن، دعا آل جاندا پیا، دعا واسطے ادھر آ تے آیا۔ پتر، بالکل چنگا کیتا ای، میرا ہاں ٹھریا۔ ہیں؟ میں گلوں آموں تیرے تے سنیہا، ہاں۔ پر رب توں توں آ گیا۔ ادھر آ، ادھر آ۔ ادھر، ادھر۔ ہاں۔ ہن انج کر، ہاں۔ آ کھلوتے ای رمضان۔ اے پتر گڈے کنجا، تے میں گھروں ہو کے نا آمدا پیاں۔ ہیں؟ میں گھروں ہن توں ترے چار دن میں تینوں کوئی نوں جاون دیونا۔ ہک واری گھر تاں جاون دیویں آ۔ او پتر، اے گڈے کنجوا لا نا۔ ہاں۔ تے مڑ گل لگا میں اتھے تیرا پھلکا ہی پکوینا۔ ہاں۔ تے لسی چ لون ہی گھتوینا۔ ہاں۔ تے چاہ وی۔ تے پتر اے کرا لا نا، چنگا پتر نا۔ میں اگے پیا آہندا میرا پتر نہیں آیا۔ ہاں۔ تے آ جاندا تے چلو پیو نوں اک کنجوا لیندا۔ ہاں۔ تے نورو وی آون والی ہے، آون والی ہے۔ اتھے ہی؟ اتھے ہی پتر گڈے کنجنے نا۔ اللہ۔ ہاں۔ تے توں ہتھ مار لا میرا پتر۔ اللہ ٹھیک ہے۔ ہاں، آ ودے نہیں۔ ہاں۔ اے میرا پتر کنجا لا۔ چلو ٹھیک ہے۔ ہاں، کنجا لا میرا پتر، میں آمدا پیا۔ او تیرا بیڑا بڈے تے تتھ نہ رہے بابا۔ صحیح پیو آہندا بھئی کنکاں تے وچ کسے رشتے دار نال نہ جاویا۔ بھاویں سکا ماما ہووے، بھاویں سوہرے ہوون، بھاویں دادکے ہوون تے بھاویں نانکے ہوون۔ اوہدے منہ ویکھن توں پہلے مینوں ڈڈے وچھا دتے نیں۔ پتہ نہیں انہاں نوں کس ویلے جھلنے۔ مینوں پتہ ہن چلو دی جان اتھوں تاں ہی نہیں چھٹنی ٹھاؤ۔ او چاچا، تیرا بنے توں پیر سلٹے تے تیرا ڈونڈا بنا پیا ہووے۔ ہس اتناڑ۔ چل چلو۔ ہن تینوں ڈڈے۔ ایڈا آسان ہویا پیا۔ ہاں؟ توں مینوں ہک گل دس، تانوں میں آہندا رہیا بھئی آ گڈے کنج لو، کنج لو، کنج لو، توں ایڈا انموڑ بندہ ہے نا۔ تساں گڈے نہیں کنجے، راتی ہنیر ایڈا آیا ہونا ہے، تیلا تیلا ہن چنو۔ تے بھرا کدے واجد؟ پٹھے کریندا۔ پٹھے کریندا ودا۔ تے بھین؟ بھین روٹیاں پکائیندی۔ ہن انج کر، جے روٹی کھاون جاونا ہے نا، انہاں ساریاں نوں اکٹھیاں کر کے میرا پتر آئے کنجو۔ کیونکہ تھریشر آون والی ہے، پر اے کڈھا چھوڑیے، جے ہن بارش آ گئی تو مڑ تاں نکلنی کائی نہیں۔ تے توں ہے نس جاندا۔ او زوراں توں چلو، میں تیرا منہ تے ہی کدی مار دیں۔ نہیں، منہ نہیں جاندا۔ حد والی گل ہے۔ اور آ جاویں، آ گڈیاں ول وی جاونا، راتی ہنیر آیا تے گڈے سارے کھول گئے ہن۔ تے دوآ بھائیا کدے؟ او میرا بھرا، تینوں پتہ وی ہے بھئی میں کلی جنی ہاں۔ تندور بال کے تے ہن میں روٹیاں پکائیاں تے ہن چاہ بنیندی پئی ہاں۔ ہن میں کلی کیہڑے کیہڑے پاسے پوری ہوئی کراں؟ میرا بھرا، توں آپ ٹر گیا کر۔ توں اے میرے نال ریس لائی ہوندی ہے۔ بھلا اے سوانیاں دے کم ہوندے نے، اے مرداں دے کم ہوندے نے، مرد کر کے آندے نے۔ توں میرے پر سدی رکھنا، نورو، نورو، نورو۔ میں نہ آواں تے تیرا کوئی جن وی ہاں بھئی اکلیاں کر لینا، اتنے گڈے نے پورے اتواڑے دے گڈے نو۔ میں کیویں او بنا لینے؟ نالے میں اکلا تے حصے دار کوئی نہیں، تہاڈا وی حق بندا ہے۔ جے سرپنی گئی ہو، میں کوئی نہ جاساں تیرے مگر بھئی گھر دے کم کراں۔ اور اٹھی اور کس ویلے دی بیٹھی ہے تھاں تے، اجے تک توں چاہ نو بنا رہی۔ شاباش میرا پت، شاباش، بمب کڈھ دتی۔ ابا شاباش مینوں نو پچدی۔ مڑ لعنت ای پترو، لعنتی۔ ہن ٹھیک ہے؟ نہیں۔ او نگ اک ہور ہی لب گئی۔ کیویں؟ تلو نہیں تلو۔ ہاں۔ او آیا ودے۔ اونوں کدے تقدیر چا لیندا۔ بس تقدیر اج بھیج لیندے تے میں پکا آکھیا، میں کہا تے پنج ست دینہہ رہو۔ اچھا، او گڈے اکٹھے کریندے پن تے دس بہن کدے؟ کلا ودا ہے۔ نال او کلا وی ہے۔ ہاں۔ ہاں۔ اچھا، اے دس تے بہن کدے؟ او ویلنے کول کوئی بوکھر بواری دیندی ودی، ہنجار گند ہویا پیا۔ ہاں۔ آکھیا کر مالک آ۔ ہاں۔ جیڑھا بی انہاں نے ڈکے ہویا۔ ہاں۔ انہاں آکھیا سی گڑ بناونا، میں کھا لایا، او چلا لیساں۔ پہلو آئے کر لئیے، اے مڑ چلا لیساں۔ پہلا آئے۔ دے پیو کول پیسے تے نو لے ہوئے؟ کیویں؟ نہیں، کوئی قرضہ شرضہ لے ہوئے؟ کوئی گل تاں دسو۔ اے دسو، آندے جو ہیں جی، او جا لتر ہووے، او جی ٹاکی ہوندی۔ آ ساڈی ٹاکی تے چون۔ تے او حرام دی ٹاکی ہے، جینوں توں دے ہوئے۔ ہاں، کدی سوچ ملنگی والی تہاڈے وچ ہوندی نا، تسی تر جاؤ۔ کی او بنیا؟ چگالو، گڈے تاں کنجاون دے، خنزیر نوں کھان دیونی ہے۔ او گڈے کنجاون دے، پکے فصل کون آندا ای؟ تے او ولی بنا۔ اسے توں اوہی ودو ہویا پئی چلو، ہور نہیں تے ماہ نور دی میرے نال شادی کرے تھے۔ اچھا، جراک بنائی ہوئی ہے گھر؟ جراک او کملا ہے تاں اپنا۔ ہے تاں اپنا۔ دیونی دوونی میں کائی نوں، ایہو جے سور نوں میں دیونی، اپنی چنا رنگی۔ آہندا کیوں اے بھئی اے دھی تیرے کان اے؟ اوئے حال، اوئے آئے کم تاں کراون دیو، کیوں نہیں سمجھ آمدی؟ ابا کی کریندا یا پیو؟ صحیح صحیح دسیں۔ پیو میرا بڑا راٹھ بندہ آئی۔ او کیہڑی شے دی راٹھی کریندا؟ وی ہوئے پئے نو۔ تیڑا ویلا ہا تان ویالے ہو دین۔ نہ اس آکھیا نورو دسی، نہ نورو دے سر تے دادر دسی، تے نہ دادر دے اتے پھلتے پئے دسدے نو۔ آ تائی سمانی، اے بلاں تھدو دی، اے تے بڈھڑے تے دیں 70 سال دی، اے تے میرے خیال نال آلیاں دے چائی ودی اے۔ او تہانوں تے اس ویلے ہتھوں لاونا اے۔ اوئے آ جاؤ، ہن میرے اندروں وی ہتھ ودھیا پیا اے۔ او ظفریا، او توئی پتہ ای ساڈا تے اس ویلے سمو لاونا اے۔ درود۔ ہن پتہ نہیں ایتھے سات تے آندا۔ او بندہ بڑا چنگا، پنڈ دا چوکیدار آ۔ چوکیدار آ کہ دلال آ؟ او دور، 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 دور۔ کم دلالاں والے نے تیرے ابا۔ او جگ والو، میں تہانوں کیویں سمجھاواں؟ اگر میری سوچ والے توں ہوندے۔ اپنی سوچ نوں چھڈ دے۔ آ ڈھور وی سانبھ پوسیں۔ ہاں۔ جیڑا کوئی ترکہ ہے، او وی میں کنجی رکھساں۔ ہاں۔ اینوں پرا ٹانگے لا۔ بندے ہی ویندے۔ مہربانی کر۔ دے نوں۔ ہاں۔ اگوں کوئی گھر میں لبھن دے تے میں ٹانگے لاون تے منٹ لاون۔ گھر ہے نہیں کوئی نہ۔ نہیں، میرا آ جیڑا کارے کرنا سال سال دے سال، کسے نوں کارا کر لیا تے سال، اس توں تے چکا چھڑا چا۔ توں ہن کدی کوئی مینوں آندا ودا، توں میرا سالا ہے۔ کدی کوئی آندا، ہن تلو وی مینوں آندا ہویا، میں اوہدا سالا۔ آئے ہن آکھن دے، آ 3 کلے کنجاون دے، سالے ہوری ویکھ کدے جاندے۔ آ میں چھوہر دور ہو جاواں۔ پکا دلال رہیا تیرا پیو ابا، تیرے چ خون جیڑا نا، دلیاں دا شامل ہے۔ چلو۔ اس گھروں نکلنا ہے۔ انہاں بندیاں مینوں آ ذلیل کیتا، تنگ ہوئی ودی آں۔ او کیوں تنگ ہوئی ودی ہے؟ ابا تنگ نہ ہوواں تے ہور کی کراں؟ کیڑے کیڑے پاسے پوری ہوئی کراں؟ گھر دی روٹی تہانوں ٹائم تے پکا کے دتی کراں تے گھر دے کپڑے وی تہاڈے ٹائم تے دھوتے کراں، سارا کم ٹائم تے ہویا کرے۔ تے اے جیڑا باہرلا کم اے، اے میںوں کرنا پوندا ہے۔ میری گل سن، اوہدے کنک دے نہ جاویں پیا، کتا ودے کتا۔ کتا؟ تلو آیا ودا ہے، ادھے نہ جاویں۔ اوئے ابا، توں مینوں اے دس، او تلو ہے، انسان ہے، کتا تاں نہیں ہے۔ او توں کیوں نوں سمجھدی؟ میں پیا آہنا ادھے نہ جاویں پئی، گھر دا کنج، روٹیاں شوٹیاں پکائیں رات دیاں۔ اچھا۔ دوپہر دیاں اساں کوئی نوں کھاونیاں۔ او اس توں ناشتہ ہن تک کیتا۔ ابا، مینوں تیری طبیعت دا پتہ ہے، دوپہر ہوندے ٹھیک سوئی 12 تے ویندی ہے، تے ابا تیری سوئی 1 تے اپڑ ویندی ہے۔ میرا پتر، میدے دا مسئلہ ہویا، ہور گل کائی نہیں۔ تے آئے کنج لو، تے آج تھریشر لگنی ہے۔ ابا، آئے ویکھے نا، آئے میں صفائی کر لینی آں، تے میں گھر دی کنج لیساں، میں صرف چکر لا آمساں، باقی کم انہاں کول کروا، میرے کول نہیں ہوندا۔ چکر لا آمنی۔ توں ایہو گھر دا کر، ادھے ودے، ادھے ودے چھوہر چتر کرا لیساں میں۔ ٹھیک ہے، جا۔ تو میری گل یاد رکھیں، ادھے نہ پئی جاویں۔ او ودے ہی۔ واہ میرا ابا، واہ۔ واہ تیریاں نیتاں، ہیں؟ کتا وی ہو گیا، کم وی کروا لیا ہٹ کے۔ نورو، روٹیاں پکا۔ اے کار کیتی پئی۔ اور آوے نا، چھڈ دے، کئی بلا ہوندی ہے۔ بہوے نا ایتھے۔ جھٹ بہہ جا۔ تلو کدے گیا ہے؟ تلو 2 گھنٹے ہو گئے کدے نکلے ہوئے، پتہ نہیں کدے گیا ہے۔ 2 گھنٹے ہو گئے؟ ہاں۔ تے گڈے کلا کنجدا ودا ہے؟ کلا کنجدا۔ او نال کوئی نہیں؟ نہیں۔ تے کوئی کم کرایا وی آس نال؟ او چار پنج گڈے چوایا۔ چار پنج گڈے چوایا آس؟ ہاں۔ تے بمونی آدے بوڑھا جو آیا تے اونوں دسیں تاں۔ بوڑھے نوں یاد نہیں رہیا۔ یاد کوئی نہیں رہیا؟ اچھا، انج ہے، لسی پیونی ہے کہ چاہ بنوا لیواں؟ جیڑی مرضی۔ تیرا کس کھان دل اے؟ چاہ واسطے۔ چاہ واسطے؟ چلو میں لسی وی لئی آونا، چاہ وی بنوائی آونا۔ تے رات دا اک پیا پھلکا، اوہدے اتے سٹینا مکھن۔ ہیں؟ اے منہ چ رالو ڈہن لگ گئی اے انی۔ تلو کدے او ظفرا کلٹا لگا ہویا پیا آندا، گھنٹہ 1.5 گھنٹہ ہو گیا نکلے ہویا ہے۔ او سور اتھائیں میں تاں چھوڑ آیا ہوں۔ کوئی نہیں اودے۔ او پیا آندا میں انچ لایا ہی سو۔ ہاں۔ تے آپ تلکا آیا ہے۔ مڑ لوسی گھر آ گئی ہوسی۔ توں ہن کم کرا لا۔ تیتھوں وڈا نہیں؟ او کملی بلا، ہن میں کی تیتھوں ڈھیر سیاݨا ہے۔ ویکھ لا، تینوں اونوں پتہ لگا بھئی میتھوں کم کراؤ ہے۔ ہاں۔ او چھوہر نوں چلایا تے ہٹ کے آپ آ کے تلکا کے تے گھر آ گیا۔ جا میں نا گھر، گھروں پتہ کر۔ جو ہووے نا۔ تینوں شرم آندی؟ او یار، توں جا میں نا پتہ کرے نا۔ ہن میں تاں پتہ کرنا ہی ہے، توں ہن اتھے ہی کھلو۔ ہاں۔ او ظفرا پیا آندا۔ ہاں۔ میرے منہ نوں پیڑ، او نہ نکل جاوے پراں۔ چلو میں جاندا پیا۔ او وی مشکل ہوئی پراں، پہلی وستی چوں۔ مڑ گڈیاں دا اللہ حافظ ہووے، اے گھر آ۔ او یار۔ ابا۔ ہاں۔ او تلو نوں نا ہلکے کتے وڑ لیا ہے۔ ہاں؟ ہاں۔ تے جھگڑاں دا کتا ہلکا ہویا، اس تے نہیں وڑ لیا؟ اے مینوں کوئی نہیں پتا بھئی اونوں کیہڑے کتے وڈھیا ہے، پر اونوں ہلکے کتے وڑ لیا ہے۔ او میرا پتر، کدائیں گھر تاں نہیں ہو گیا؟ ہاں، گھر بیٹھا ہے، گھر۔ اوئے حالو، گھر توں نہیں بہن دیونا چھورے، توں کیوں نہیں منیندی؟ واجد بھرا کدے گیا؟ ہاں، گھر در گیا۔ اوئے اللہ میریا، ابا توں کس ٹائم گھر آونا؟ میں میرے نال چلنے آ، تے اونوں ویکھو آ کہ ڈاکٹر نوں وکھاؤ آ، او نہ ہووے۔ توں انج کر، توں گھر جا، میں وی پچھوں آندا پیا۔ واجد بھرا گھر گئے۔ ابا، ہن نہ کائی گل نہ کریں پیا۔ تے گل کیویں نہ کراں؟ واجو بھرا دی وی اس نال نہیں بندی۔ او وی اوہدے نال شروع ہویا رہندا ہے۔ تے توں وی کائی نہ کریں۔ توں کملی۔ ملا تلا کے یا گھر گھل چھوڑیں یا ایہدا علاج کرا چھوڑیں۔ میں کیویں علاج کراواں؟ ابا، آپے گھر جاوے۔ کی ہو گئی ای؟ او ساڈے کول آیا ودا ای، تے اونوں کتے وڈھ لیا ہے۔ ہن میں کی کراں، کدے جاواں؟ تینوں پتہ ہے جیہڑا اوہدا بھرا تے بھرجائی ہے نا، ہاں۔ او بہوں گندے ہن پئے۔ انہاں آکھنا ہے بھئی ایہہ اوداں ہی گیا ودا رہیا، کنک کنجائیندا ودا رہیا، اینوں ہلکے کتے وڈھ لیا، ہن انہاں چک چھوڑیا۔ او ہک واری کو پتہ لگدا پیا ہلکا ہے کہ دوآ ہے۔ توں جا۔ چلو ٹھیک ہے، میں جاندی پئی ہاں، ابا جلدی توں جا، میں آ دور۔ نورو، نوری۔ سائی نہیں ودی۔ او راویں نا۔ تینوں گڈیاں گھلیا تے اج کے اندر چھائے گیا۔ ہیں؟ نورو کدے؟ نورو سائی نہیں ودی۔ کدے گئی ہے؟ ہیں؟ کدے گئی ہو؟ وے میرا بھرا، پچھاں ہٹ۔ اینوں نا ہلکے کتے وڈھیا ہویا ای۔ کینوں؟ اینوں۔ ایہدے نیڑے نہ جاویں۔ او تینوں آکھیا ہلکے وڈھیا ہویا، اونج کتے وڈھیا۔ اینوں۔ کتے وڈھے؟ آ ویکھ۔ ایہہ کس ویلے وڈھے؟ ہیں؟ ہو گیا اپنا دھنتا سارا۔ کیہو جیہا کتا؟ کالے رنگ دا۔ اتھے کیاریاں چ کہ راہ چ کدے؟ راہ چ۔ ٹھیک ہویا۔ کوئی نہیں کم ہے۔ تے کس وقت پیڑ شیڑ تے کوئی نہیں ہوندے پئے؟ آ پیڑ شیڑ تینوں۔ اے بھائی۔ ایہہ تے تینوں۔ بڑا تینوں دسنا۔ اللہ اللہ، ڈڈیاں واسطے رسی چاوݨ آیا اسے۔ ہاں۔ ہاں۔ گل سن۔ ایہہ تے۔ گل تاں سنو۔ جیہڑا ہے نا، پرنیوݨا میرے نال کوئی نوں۔ مڑ جیویں میں آہنا نا، ایویں کر۔ پہلی واری ڈٹھا چاٹا مار تے بہن دیندے۔ تینوں پتہ نہیں کی کی دیوݨا چاٹا مار کے۔ گل سن۔ ہاں۔ انج ہے، ایہہ زمانہ ہوندا ہے، اگے لگا، لگا۔ ہاں۔ ایہہ تاں تینوں دسیا۔ ایہہ تاں ہوندا ہے 2.5 گھنٹے، ہاں۔ 2.5 پہر، ہاں۔ 2.5 مہینے۔ اس دے کتے وڈھے دے۔ ہاں۔ مڑ ایہہ جیہڑا ہوندا نا، جراثیم۔ ہاں۔ اس دے جیہڑے مریض ہوندے نا، ایہہ پانی توں ہی ڈردے نے۔ ہاں۔ پانی نہ پیوݨا، ہلکیاں ہو جاوݨا، وڈھݨا بندیاں نوں۔ ہاں۔ نورو، بھلا ایں کر کھاں، ایں پروں لنگھ کے وکھا، ایں پروں لنگھ کھاں۔ رسی پوری سو، ایں لنگھ کھاں، اپنے بوہے جا۔ آ دوئی رسی وی دے۔ او گل تاں سن لا۔ تیری ساری سندا مانگا، اپنا بچاؤ جیہڑا ہے نا، کتے ہوندے نے رکھویں۔ او وی وڈھ لوے نا، انہاں دا وی ہوندا مڑ۔ اوئے، ہن لتاں وی پیا نے بنیندا پیا۔ ہاں، ایہہ چنگا ہوندا۔ چندا میں سوہرے گھر آیا چلا، ہتھ پیر بدھی چلے میرے۔ او آہندے نہیں بھئی اساں پہلے ہتھ پیر بنھ لینے نے۔ اوئے، او تاں بندہ اسٹام شٹام وچ ہر شے لکھیندا۔ ہر بندے دا نا۔ رسی بنھی مین دا لکھال۔ او گل تاں سن۔ خرچے دا لکھال، ہتھ مار لکھال۔ ہر بندے دا نا اپنا طریقہ کار ہوندا ہے ہتھ پیر بنھن دا۔ میں تیرا ہتھ پیر بنھ سٹیا۔ میں ڈاکٹر نوں فون کردا۔ ہاں۔ او آ کے نا، ہیں؟ ٹیکے لا ویسی۔ او دھنی چ لگدے نے ٹیکے۔ بھونکدا ہے اگوں۔ توں ڈاکٹر نال ڈھیر سیاݨا ہے۔ ہیں؟ او سیاݨا۔ اے دسو، آ جیہڑا لمبراں کول سیری آ، ہاں۔ آ جیہڑا آ کے فوٹو چھک کے لے گیا، ڈاکٹر کھلوتا ہے اس وقت۔ ہاں۔ اونوں کتے وڈھیا، اونوں بنھ سٹیا نے۔ اے بولوں تھو دو دی۔ اچھا، ہاں۔ اونوں بنھ سٹیا نے، جس ویلے بنے ہونے، او آندے جاندے ہر او کتا کھا گیا او۔ ایڈا گلورا، اونوں کھا گیا۔ پانی نہ پیندا، پانی توں ڈردا۔ ایویں سمجھ بھئی ایہہ کتے دے جراثیم مراسیاں توں بھیڑے ہوندے نے، پانی توں ڈردے نے۔ ریبیز ان سدیندے نے، ریبیز۔ او مینوں لگدا انگلش وچ مراسیاں ریبیز سدیندے ہوسن۔ تے او مانگا انج اے بھئی ہن توں ماں نورو، ہاں۔ آ کپڑا تے چون، ہاں۔ پر نہیں، اینوں ایہہ کتے او تاں نہ، نہ، نہ۔ او میرا ساہ بند پیا کرے نا۔ مانگا مڑ توں وڈھنا ہے۔ او میں چو وڈھنا، میں تھاری میری ہاں۔ ایہہ تاں 2.5 گھنٹیاں بعد پتہ لگسی۔ ٹھہر جان، پراں، اتھے چل، اتھے چل۔ اتھے آئیں کھلو، آئیں۔ اپنا جیہڑا نا بچا چنگا ہوندا ہے۔ گل تاں سنو۔ ہیں؟ او بڑیا، میں تیرا سچا جوتے بنے ہوئے نے، ایڈا بنے دے پائے۔ گل سن۔ ایں کرو، لمبراں جا۔ ہاں۔ فیاض نوں ٹکر کے، ہاں۔ اوہنوں آکھ جیہڑی تیرے کول دونال بندوق ہے۔ ہاں۔ بھئی، اس کول پچھیں بھئی او اگر صحیح ہووے۔ او بندوق نوں تے تروں ہے۔ ہیں؟ بندوق۔ ہائے۔ چلو میں جاندی پئی آں، پتہ کر کے۔ میری گل تاں سن۔ ہاں۔ او تیرا بیڑا دھرا تو ہو جاوے، اپنے سر دے سائیں واسطے بندوق۔ نہیں، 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 اساں ہلکے کتے جے نوں وڈھیا نا۔ اساں، اے میری بہن، اس آکھیا سر سلامت تے پنڈی ہزار۔ کی مطلب؟ ہاں؟ بھئی اے جیندی دے سائیں بڑے۔ مکدے وی نہیں، آ گئی سمجھ۔ ہن تینوں تاں نہیں نہ دیونی، جا منگا بندوق لے کے آ۔ ہاں۔ اوہنوں آکھیں ترے چار کارتوس دیویں۔ توں تے روندا پیا ایں۔ اے تینوں اگے نا کفن دا دیونا لیر۔ تے ہن مطلب ہے نا، ہن ایں کھلو کے اپنے یار اتے نوں، اچھا، فائر کتھے ماراں؟ اے دس، بھلا مرن والا وی آہندا مینوں اتھے فائر نہیں، نہیں، او انج جس ویلے پتہ ہے۔ او مینوں تو زمین، میں ٹھیک ہاں۔ ہاں، آ علامت شروع ہو گئی۔ کی مطلب؟ اچھا، چور چوری توں مندا ہے؟ ایمان دی گل کریں۔ پاگل نوں پاگل سدیوے تاں بھلا کی کردا ہے؟ او ہتھیں پوندا۔ اچھا، شاباش۔ ایہدا مطلب ہے جی تیرا دماغ تھوڑا درست ہے۔ جس نوں ہلکے کتے وڈھے ہووے، او سونہہ چیسی، قرآن چیسی، او مینوں کوئی نہیں وڈھیا، میں مذاق کیتا ہی نہیں۔ خدا پاک دی قسم، مینوں وی کوئی نہیں سو وڈھیا۔ ہاں، جس ویلے میں تینوں سنگاں تے ویکھیا نا، اللہ دی قسم، تیرا لاچا، اتوں تھلوں کھسا۔ او مینوں کسے نہیں وڈھیا ہویا، مندا تے اونوں پیا دا۔ ہن اے پتہ ہی توں کیوں گلاں پیا کردا؟ ہن او جراثیم دے اثر جیہڑے نا، او تیرے دماغ نوں چڑھدا پیا۔ اگے توں آپ منیا نا نورو اگے، وی مینوں کتے وڈھیا۔ ہاں۔ ہیں؟ اس ویلے سچی سچی گل آ۔ ہن جویں جراثیم چڑھیا، ہن توں آکھنا، خدا دی قسم میں مذاق کیتا نے، او میں جان کے کیتا نے، او میں گڈیاں توں چلے ہویاں کیتا نے، او میں جان کے تھانوں۔ ارے جا، توں کسے ڈاکدار نوں تاں سد لیا۔ ڈاکدار دے بس ہتھ لاون دی ایہہ گل ہی نہیں۔ بندوق نورو لے کے آ جاندی نا۔ اچھا، کتھے فائر ماراں؟ کتھے فائر؟ او سینے چ لگے نا، جلدی بندہ مر جاندا۔ ایتھے ماراں متھے تے کھوپڑی جیہی اڈ جانی ہے، کوڑا لگنا یار کسے نوں۔ لعنتی ہے، جیندی بھین نوں رنڈن کرو۔ اوہنوں میں دو ترے لے کے دے سٹساں، توں ٹینشن نہ لاؤ۔ ہاں، کیڈی شکل آئی ہے۔ او نورا، تیرا تس تنڈا نہ رہے، میں تینوں سدھی گل دساں تاں تیویں دساں۔ ہن آندی پانی مندو دا اس توں۔ ادھر، ادھر۔ جیہڑی آئیوڈین ہوندی تے بندہ دھو لیندا۔ اے کی ہتھ دھوندا پیا؟ ابا، ہے تاں میں اوہنوں بنھ سٹیا۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ ہن انج ہے۔ ہاں۔ پانی نہ اوہدے سامنے پیونا، نہ پانی اوہدے سامنے لے جاونا۔ آ گئی سمجھ؟ ہاں۔ تے کوشش ایہہ کرنی اس توں دور دور۔ چنگی تے او تے میں نریڑ سٹیا۔ اچھا۔ تے ابا فائر نہ مار سٹاں؟ توں چگل، توں تاں لعنتی ایں۔ فائر مار، اگلے نوں کوئی پتہ ہے تے پچھلے نوں بھئی ایہہ ہلکا ہے یا کی ہے؟ ابا، تینوں وی پتہ ہے، نورو نوں وی پتہ ہے، مینوں وی پتہ ہے۔ تے ساڈی کسے مننی کیوں سے؟ ابا، میں کدی نہیں کسے نوں فائر ماریا ابا نوں۔ اچھا، اس توں توں شوق لاؤں ہے؟ او بڑیا، پچھلے نوں آون دے، ڈاکٹراں نوں سد کے چیک کروینے آں۔ ابا، دفع کر لعنتی نوں، ڈاکٹراں نوں چیک کراون دا، دھنی ٹیکے لیسن۔ اے کنجو ٹھیک ہوندے تے ہٹ کے عذاب ساڈے گل۔ ابا، بکواس نہ کر۔ ابا، گل سن، لت وچ فائر مارن۔ پر آ جا۔ میں آکھساں میرے مگر بنھا۔ ابا، میں کدی نہیں کسے فائر۔ بک نہ۔ ابا، بانہہ چ مارن دے۔ توں رہن دے نا، میں کوئی سوچے نا، میں پچھلے تے بندوق نورو لین گئی ہوئی۔ او تو کیوں؟ ابا، میں کدی وی نہیں کسے حال اوئے، میں کی کراں؟ تیرے عقل کیوں خراب ہے؟ ابا، ایں گلاں ہلی یاراں دیاں بھئی واجد میاں فلانے بندے نوں فائر مارے۔ بک نہ، توں او ٹرے۔ آیا پئے آندے ہن بندوق نہ کراں دتی ہوئی، توں ککا ویسی۔ او ایویں نا لال ٹماٹر دی بھین۔ ہاں۔ او توں مینوں ایہہ دس، او کسے تلوتری دی دھی آ۔ ہاں۔ میں تیرے واسطے او دور آیا تے توں میرے واسطے بندوقاں چائی ودی۔ ہاں تے او مینوں توئی نوں کتے شتے وڈھے ہویا، میں سرخی لائی ہوئی آ، ڈڈیاں توں چلے ہویا۔ نہ، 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 واجد بھرا آکھیا ہے، ہن اس ایہو جیہاں گلاں کرنی نے، اس آکھنا مینوں کتے کوئی نہیں وڈھے ہویا، میں یہ کیتا ہویا، میں وہ کیتا ہویا ہے، اس گساونا ہے۔ آ کالے منہ والے واجو آ، ساریاں گلاں تینوں پہلے دس، پانی تاں دے۔ نہ، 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 سوچیں وی نہ، پانی میں تینوں دیساں۔ توں مہربانی کر، میرے حال تے تاں وڈھے ہووے نا جیہڑے بندے نوں، اوہنوں پانی دیونا نا، اوہدے واسطے زہر ہوندا ہے۔ او میری گل تاں سن لے، او میری گل۔ نہ، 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 نہ۔ میں تیری گل کوئی نہیں سننی۔ میں تیری گل کوئی نہیں سننی۔ مینوں بچا۔ آ ویکھ، تے ایتھے تاں پے گئی ہے، مینوں بچا۔ او نورو، میں ڈڈیاں توں چلے ہویا سارا ڈرامہ تے مینوں پتہ ہے، تو ہن ایویں آکھنا ہے۔ میری گل تاں سن۔ واجد بھرا مینوں سمجھایا، اس آکھیا ایہدے نیڑے نہ پئی جاویں۔ اس اپنے آپ نوں نا چھڑاون تے پتہ نہیں کیہ کیہ بہانے کرنے نے۔ اس آکھنا مینوں ہلکے کتے کوئی نہیں وڈھے ہویا۔ آ ویندے نا، ابا ہی آ ویندا، واجد بھرا ہی، او آپے تیرے نال مک لیسن۔ انہاں کول پانی منگیں تے سارا کجھ۔ او جیہڑا جھلڑاں دا کالا کتا ہائی۔ ہاں۔ او پٹھڑیکا۔ ہاں۔ او ماریا ہے کہ کوئی نہیں ماریا؟ او اج توں 7 دن پہلے مر گیا ہویا ہے۔ اچھا، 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 اچھا۔ او 7 دن پہلے مر گیا ہویا؟ جی ہاں۔ اے تاں دوآ دن۔ ہن مڑ کسے ہور کتے وڈھیا رکھ دی۔ سمجھ آئی؟ اے تاں توں گل میں صحیح کیتی، نہیں تاں اسی تانوں بنھ کے تے فائر مارو اسی۔ او تلو نہیں تلو؟ ہاں۔ او بھتریا میرا۔ ہاں، ہاں۔ ہن کتے کتے وڈھ لیا۔ او تاں آکھیا ہے بھئی او کالا کتا ہے۔ میں تاں مڑ جھلڑاں لا جاتا۔ اچھا، یعنی کہ تسلی ہے نا، تساں مار گھتیا؟ نہیں، نہیں، اج توں 7 دن پہلے مر گیا۔ مڑ او شودے نوں ایویں اساں بدھو ہویا۔ ہاں لمبرا، گھرے ہاں۔ نوکر دے ہتھ گھلو، چار کارتوس گھلے وے۔ اوئے، گل تاں سن لا۔ ہاں، چار کارتوس۔ او میں تاں حصے نال مر جاونا، میری سن تاں لا۔ ہاں، او منگت، دونال پئی اے توں گھل چا، 12 بور پئی اے او گھل چا۔ پسٹل پئی۔ میں تاں نا اماں والی توپ منڈا لا جی، اس نال میں مر جاواں تاں۔ چلو ٹھیک ہے۔ گل سن۔ اللہ دی قسم ہے، مینوں تتے شتے نہیں وڈھے ہویا۔ او میں ڈڈیاں دے مارے نا، ڈڈیاں توں چلے ہویا، سرسی لائی آ، منیاری والے دکان توں لجا تے لا تے بہانہ کیتا۔ تے مینوں پتہ ہے اس گل دا۔ ہاں؟ پتہ ہے۔ تینوں اے وی پتہ؟ ہاں، ظفرے مینوں دسیا۔ ظفرے نوں آندا نہ رہیا۔ ہاں۔ بھئی جس وقت میں ایدے سوہریاں تے امنا نا، ہاں۔ مینوں کسے نہ کسے کم لا سکدے۔ اچھا۔ آکھیا ہی ہے نا۔ تے مڑ تے او بدھو۔ گل تاں سن۔ تے میں اج نا انہاں دے گڈے کھلر کے پراں سیم وچ وگ جاویں، ہاں، اچھا۔ اگ لگ جاویں، اچھا، اچھا۔ یا ہنیر گھل کے تے پراں واجد علی دے پمپ تے، ہاں، اچھا، آکھے، ساری گل کیتی ہے نا۔ ہن اس گل دا پتہ چھڈ۔ پتہ نہیں بندوق والا کدے۔ او گل تاں سن، بندوق والی تیری منت منی ہوئی ہے بھئی میری دھنی چ فائر کرنے۔ فلماں ویہندا ہم نا، ہاں۔ ڈرامے ویہندا۔ ہاں۔ میرا دل کردا بھئی میں وی کسے نوں فائر ایں کر کے ماراں۔ او تے تیں ہور دے مار لا، جوائی نوں ماروں اے لعنت۔ جوائی کیہڑی شے دا؟ میں نے دتی۔ میں کدی تینوں جوائی منیا؟ ایمان دی گل کر۔ کدی اے لے مار لے چا، اے لے مار، مار چا۔ او میں ہلکا ہوواں تاں ماراں۔ اے مینوں پتہ ہے توں کوئی نوں ہلکا۔ ہاں؟ ہاں۔ تے مڑ چھڈ۔ نورے نوں دس دو، تے چاچے نوں دس، ہلکا تو ہی نہیں۔ انہاں نوں کیوں دساں؟ مریساں نا فائر، دھری کے اتھے سٹ سٹے۔ توں انج تے او تے ویندا۔ اتھے، اتھے سٹ سٹیساں۔ جیڑھا میرے کول آیا، میں آکھساں ابے کول پچھ لو۔ ابا وی قرآن چا جاونا، بھئی واقعی ہلکا ہو گیا سی، بنھی رکھیا۔ نورو نوں آکھساں توں بالی دسیں، او وی سر تے قرآن چا جاسی، بھئی مینوں آپ دسیا کتے وڈھیا۔ اوئے، اونوں تے ایڈا پتوڑ دتا، اس لعنتن تاں مینوں پانی نہیں دتا۔ تے میں دسیا بھئی پانی دیسے توڑ پسے ڈھیر۔ اچھا گل سن۔ میرا ہلو تے ستا تھلا، میری جیب لتڑ ہوئی تھلی۔ میرا اک بیلی ہے، بینک منیجر ہے۔ آ گئے سن، سوہنا سنکھا ہے۔ ٹھیک ہے۔ تے کم شم وی ٹھیک ہے سو۔ بینک منیجر نوں ہور مڑ اس توں وڈی نوکری کی۔ او میرے بننے چ بینک منیجر دا کی رولا؟ او نورو نوں پسند کردا۔ اے بلا خدا دی، نورو نوں پسند۔ ہاں، ہن اے ویکھے نا، میں ابے نوں آکھاں، او آکھے میرا بھتریا، میں کی کراں؟ او چھوہرا میرا بھتریا ہے۔ ہن بھتریا جس کوئی نہیں ہونا، ہن لگ جانا فائر، توں مر جاسیں، پچھے سکون نال۔ ہاں۔ ہائے، میرے دل دے وچ رہ رہی اچھا شال ہے تھلے۔ ہائے، ہن گل یاد آئی۔ اک شادی تے گیا میں تے میراثی آیا۔ اٹھ، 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 اٹھ۔ لتاں چ دنیا سی متی تھلی۔ مکی پئی۔ او میراثی سہرا آندا پیا۔ چھت نہیں، او سہرا میرے اتے ہونا۔ کیویں؟ او پیا آہندا، سہرے والیا۔ سر تیرے نوں لگن کہاڑیاں، سہرے والیا، تینوں لگن کہاڑیاں، تیرے سہرے توں ٹپ جان لاریاں۔ سہرے والیا، چھت نہیں۔ او مینوں سہرے تے لاری نہیں ٹپاونی، لاری تیرے سہرے توں نہیں ٹپاونی۔ نہ میں اتوں کہاڑی مار، نہیں مارنا۔ او بھائی نوں ایڈے پتھر دار چھڈے، او دا پتھر دا دل ہو جا۔ ہلا توں چاہندا تیں؟ میں چاہنا، یا تینوں اس اروڑی تے مار کے سٹ سٹاں، یا توں اینج تینوں میں چھڈدا اک شرط تے۔ ہاں۔ اینج کر، میری بھین دے سر تے ہتھ رکھ کے جاونے بھئی اج توں بعد توں میری بھین ہے۔ اے چکر ہے نا، میں تے اتھے دنیا آخرت دا، تے ہور ساڈے تھیں آل منہ کتوئی، تے میں تیرا نک وڈھ لئی۔ چلو اینج کر، توں مینوں چھڈ۔ ہاں۔ توں تاں نہ تھیں آل آون دی تو شاطر۔ ہاں۔ خدا دی قسم ای، میرے ال ڈڈھی تھلی، ہاں۔ جیڑھے بندے دی جنج تہاڈے ال دھتنی ہے نا، ہاں۔ اس دے ادھے ادھے میں